جی جناب، تسی ساڈے شہر سانگلہ ہیل آئے جے۔ ساڈے سانگلہ ہیل دے مشہور شاعر امید حسین ساحل اعوان صاحب دا کوئی کلام ای سانوں سنا دیو۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ساحل صاحب تے بہت اچھا لکھدے آ جی۔ ماشاءاللہ، ساحل صاحب تے واقعی جی سانگلہ ہیل دی شان آ اوہ، تے بہت پیارا کلام لکھدے۔ اوہناں نے نا تھوڑے دن پہلے اپنے والد صاحب تے، اوہناں والد صاحب دی یاد آئی تے والد صاحب تے اوہناں نے اک لکھیا، اوہ بہت سوہنی شاعری کیتی اوہناں نے اپنے والد صاحب تے۔ میں تہانوں سنانا۔ جی بالکل۔ اوہدے نال تے گھر سی بھریا، تے سی باغ وی ہریا ہریا۔ میرے سکھ لئی جگ تے یارو، اس نے دھپ تے پالا جھریا۔ میرے سکھ لئی جگ تے یارو، اس نے دھپ تے پالا جھریا۔ میرے لئی اوہ تھاں تھاں یارو، سی اوہ سارے جگ نال لڑیا۔ میری جت نوں ویکھ کے یارو، اوئے اوہدا من نہ بھریا۔ میری جت نوں ویکھ کے یارو، اوئے اوہدا من نہ بھریا۔ سانوں جت دا تحفہ دے کے اوئے اپنا آپ سی ہریا۔ اوئے اوہ تے پیر وی پٹدا نہ سی، اوہدا جد وی پلو پھڑیا۔ اوہ تے پیر وی پٹدا نہ سی، اوئے اوہدا جد وی پلو پھڑیا۔ بھلیاں وی اوہ بھلنا نہیں، ایہدی یاد نہ دل سی بھریا۔ اج میں رو رو سوچدا ساحل، اوئے کیوں نہ باپ نوں پڑھیا۔ اج میں رو رو سوچدا ساحل، اوئے کیوں نہ باپ نوں پڑھیا۔